نبہانی آپ دی کتاب اشرف المعبد لآل محمد ایک کتاب دا نام ہے تے لکھن والے امام نبہانی نے اور واقعہ ایک بہت بڑے محدث حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ تعالی علیہ یہ بغداد دے بہت بڑے محدث نے آپ کاروبار کر دے تجارت کر دے جدو شام دا ویلا ہوندا ہے نا اپنے گھر واپس آ جانے نے جو پیسے کمائے ہوندے نے کچھ اپنے بیٹے نو دے دے نے تے کچھ اپنی زوجہ نو دے دے کچھ اپنی بیٹی دے حوالے کر دے لیکن کیسا سونا طریقہ اپنایا کتنا پیارا طریقہ اپنایا ہے کچھ پیسے اس واسطے رکھ لیندے نے کہ میں اللہ رب العالمین دے گھر دا حج کر کے آ جاواں گا آج تو تے میں پیسے جمع کر دیاں مکان بنا لواں گے گاڑی خرید لواں گے کوئی کاروبار کر لواں گے لیکن قربان جاواں اپنے بزرگاں دیاں اداواں تو جنہاں دے دل دے اندر تڑپ کتنی ہے پیار کتنا ہے اللہ دے گھر دے محبت کتنی ہے آپ پیسے جمع پہ کر دینے پیسے جمع کر دیا ہر روز مدینے وال اللہ دے گھر وال منہ کر کے عرض کر دینے اللہ اللہ اسباب پیدا فرما دے تیرا گھر بھی ویکھ لواں تیرے یار دا روضہ بھی ویکھ لواں تے نالے زبان حال دے نال کہندے نے میں سہ واری میں کوٹھے چڑھی تے اتری سہ واری مینوں اپنے گھر بلا لے تے دو جتیوں تے میں ہاری عبداللہ بن مبارک پیسے کٹھے پہ کر دینے ایک ویلا آیا 500 درہم جمع ہو جانے نے تے امیداں لگ پئیاں نے خواہشاں مکمل ہونے والیاں نے ایک ویلا آوے گا اللہ دا در بھی ویکھاواں گا سونے دا در بھی ویکھاواں گا جناب والا اپنے پیسیاں نو ایک تھیلی دے اندر پایا ہے تے بازار دے اندر جا کے جاندے نے کہ حج دے اسباب جس واسطے جو سامان خریدیا جاندا ہے جیڑا احرام خریدیا جاندا ہے سامان خریدیا جاندا ہے جا کے او لے کے آ جانا وا فرماندے نے جدوں میں بغداد دے شہر دے اندر پہنچیا بازار دے اندر میں پہنچیا اچانک میں ویکھیا ایک نقاب پوش عورت آ جاندی ہے تے کہندی ہے بابا مینوں پتہ ہے تیرے چہرے تے نورانیت بھی بڑی ہے شاید تو حج دا ارادہ کر کے جا رہا ہے لیکن میں آل رسول سوال بھی نہیں کر سکدے کسے دے آگے ہاتھ بھی نہیں پھیلا سکدی میں صدقہ خیرات بھی نہیں لے سکدی میں تیرے کول تحفہ منگدیاں کچھ دنوں واسطے مینوں پیسے دے دینا میریاں بیٹیاں نے کئی دن ہو گئے نے فاقے دے اندر پیاں گزار دیاں نے کھانا بھی تناول نہیں فرمایا آج تو تے میں ہوندے تے کئی بار سوچ دے یار 5 سال 10 سال لا کے پیسے جمع کیتے نے کہ میں حج تے جاواں گا عمرے تے جاواں گا جدوں موقع آیا تے کوئی منگن والا آ گیا ہے لیکن قربان جاواں اپنے اسلاف اپنے بزرگاں دی عادت دے طور طریقے دو آپ نے ہتھیلی نو اٹھایا تے اتے ہاتھ تے رکھ چھڑیا ہے تے اللہ دی بارگاہ تے کر دے اللہ میرے مولا حج دا بھی تو حکم ارشاد فرمایا ہے اہل بیت و اطہار دے نال محبت دا تو بھی حکم ارشاد فرمایا ہے میرے مولا اگر موقع ملیا تے پیسے جمع ہو جان گے لیکن تیرے محبوب دی آل بیت دے نال میں محبت اظہار کیتا اپنے پیار دا اظہار کیتا ہے اللہ میرا حج قبول نہیں ہویا تے نہیں ہویا اہل بیت دے نال محبت کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرما لے فرماتے نے میں امداد کر چھوڑی تے واپس آ گیا لیکن میری اکھاں تو آنسو جاری نے قافلے جا رہے نے کہ بحری جہاز جا رہے نے میں ویکھدا رہیا فرمایا حج دا موسم گزر گیا تے لوگ واپس آ رہے نے میرے محلے دے لوگ بھی واپس آ رہے نے تے میں سوچیا چلو حج ادا نہیں کر سکیا جا کے حاجیاں دا دیدار کر کے آ جانا وا یہ بھی ثواب ملدا ہے یہ بھی اچھا عمل ہے فرماتے نے میں حاجی کول جاندا
واں جس دا جا کے دیدار کردا واں تے پہلے مینوں مبارک دیندا ہے کہندا عبداللہ ساڈے نال تے تو نہیں آیا اسی تینوں کعبۃ اللہ دے اندر بھی ویکھیا اسی مینا دے مقام تے بھی ویکھیا صفا مروہ دی سعی کردیاں بھی ویکھیا ساڈے نال تو دھوکا کیتا ہی نہیں آیا اکیلا حج کر کے آ گیا ہے تو سانو مبارک دین آیا ہے اسی تینوں مبارک دیندے ہاں حضرت عبداللہ بن مبارک فرماتے ہیں میں حیران ہویا میں حج تے کرن کے واسطے گیا بھی نہیں میں تے پیسے بھی کسی نے دے چھوڑے نے فرماتے ہیں کشم بکش دے اندر دن گزریا پھر جدو رات دا ویلا ہویا اپنی منجی تے سویا اپنے بستر تے سویا تے اللہ دے نال دو چار گلاں کیتیاں اللہ مینوں معاملہ سمجھ نہیں آیا میں تے حج بھی نہیں کیتا میرا لیکن مینوں حج دی مبارکاں دتیاں جا رہی نے جناب والا اگر کوئی آدمی تڑپ لے کے رات میں ارادہ بنا کے سوئے نا کہ اللہ اپنے یار دا دیدار عطا کر دے پھر حسنین دے نانا کرم کر دینے خواب دے اندر تشریف لے کے آ جانے نے فرمانے نے رات دا ویلا ہویا میں آرام پیا کردا واں تے سخنے اندر منو ماہی ملے تے میں گل وچ پا لیا اور ڈر دی ماری اکھ نہ کھولا تے کدے پھر بچھڑنا جا فرماندے نے خواب دے اندر سونے مصطفیٰ نے گرم فرمایا اپنا دیدار کرایا تے میں ہاتھ جوڑ کے عرض کی تھی سونے مینوں معاملہ سمجھ نہیں آیا میں تے حج واسطے گیا بھی نہیں لوگ مینوں مبارکہ پہ دے رہے لجپال کریم نے فرمایا میرے غلام میں تینوں دسدا واں عرض کی تھی سونے مینوں دسو تے صحیح نہ میرا حج کس طرح دا ہویا فرمایا تینوں پتہ نہیں تو حج واسطے 500 درہم جمع کیتا ہے لیکن بازار دے اندر ایک عورت آئی کوئی عام عورت نہیں سی اور میری نواسی میرے خاندان دے نال تعلق رکھنے والی سید زادی سی تو او دی مدد فرمائی